اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی صوفی رنگ تے آن والیاں سب دوستاں نوں السلام علیکم۔ اج اسی تانوں میاں صاحب دا کلام دا کچھ حصہ سنا رہے ہیں۔ امید ہے کہ تسی سنو دے تے خوش ہو دے۔ اللہ تعالیٰ دی تعریف میں سرکار لکھدے نے واہ ذات الہی تیری، واہ ذات الہی تیری، تے تو والی جن بشر دا نوری ناری بھائی خاکی آدم، تے سب حکم تیرے دے اے بردام، واہ کریم امت دا والی، اتے میری شفاعت کر دا جبرائیل جے جد چاکر، تے نبیاں دا سر کر دا تے لاکھ جناں دی بے خاطر بنے آئے، تے خبراں خاصاں اے آماں آل سمیت وے محمد بخشام، تے امن لکھ درود سلام۔ آج پری دی تے سیف الملوک دی ملاقات دا کچھ حصہ تانوں سنانے ہاں۔ جس ویلے ملکہ بدرہ تے ملکہ خاتون نے دوواں نوں اس گل تے ملنے تے متفق کر لیا، تے شاہ پری باغ ارم دے وچ سیر کردی ایک جگہ تے آرام فرمان لگ پئی ہے، تے شہزادہ سیف الملوک بھی اوتھے اپنے گیت گاندا پھردا سیر کردا پھردا۔ ملکہ خاتون تے ملکہ بدرہ نے دسیا بھائی ہن جا، اس ویلے محبوب کلا ہی تے جا کے اپنی گل بات تو کر، کوئی فکر والی گل نہیں۔ لہذا سیف الملوک شہزادہ اے شعر پڑھدا آمدہ سنگ دے ساتھی اے لدے جاون، میاں صاحب فرماندے نے سنگ دے ساتھی بے لدی جان دلے، تے اساں بھی ساتھ لدانا، پھر نہیں ہونا او ہاتھ محمد، تے جائے وقت ویانا۔ آندا ایک دن دنیا تو ٹر جانا ہے، تے یا مولا دنیا تے جان تو پہلا محبوب دا دیدار ضرور کرا دیں۔ تو جانے دی گل پہ کردا مگر شکاری ایک کرے بتیاری، اتے بار چرندیاں اے ارنا، جو چڑھیا اوے اس ٹہنا اوڑک، اتے جو جمیا اس اے مرنا، لوئے لوئے او پر لے کڑی، تے جے تود پانڈا اے پرنا،
شام پئی او دل شام محمد شام پئی او بن شام محمد اتے کر جاندی نے اے ڈرنا آندا کچھ وسا نہیں ساوی آمدا کچھ وسا نہیں او ساوی آمن دا اتے مان کیا پھر اے کرنا جیس جسے نو بھائی چھنڈ چھنڈ رکھنا تے خاک اندر ونج اے ترنا لپی بوکی وائی مٹی پاون لپی بوکی او مٹی پاون تے کر دے لے ٹھیر او چیرا پڑھ درود بھائی کرانو جاون تے وط نہ پاندے نے پھیرا کچھ بسا نہیں او ساوی آمن دا تے مان کیا پھر کرنا جیس جسے نو او چھنڈ چھنڈ رکھنا تے خاک اندر ونج اے ترنا کیونکہ محبوباں دے ملن دا ٹائم نیڑے ہو رہا ہے میاں صاحب نے لکھ دے نے آندے نے عاشق دا عاشق دا بھائی کوئی دارو دسے اتے باج ملاپ سجن دے او سیانا بھائی جانو انجانا تے جیڑا روگ نہ جانے من دے